اگے موبائل میں کارڈ وجرائندا اسیں تے 100 تے 5 روپیہ کٹبا ہن 15 روپیہ اساں دے صدر آصف صاحب انن موبائل وارن کے دھمکی دینی تا اساں جو خرچ پورو نتھو تھے سو مہربانی کیو اساں کے بھی ونڈ کرایو نتے سب تھمبا کریا پیا ہوندا تے انن موبائل وارن چو سیں گھبرایو نہ اگے اساں کارڈ تے 5 روپیہ کٹیندا اسیں ہن 15 روپیہ 5 روپیہ اساں جا 10 روپیہ تہاں دے اکاؤنٹ میں اسانجے سید یوسف رضا گیلانی رحمت اللہ علیہ چیو ماں بھی غریب سید ہاں مجھے پورت کیڑو تھی دی مکھے بھی حصو کھبے تے ان کے چن سے تہاں بھی گھبرایو نہ مسکال جا دے کے پیسہ کٹبا ہوئے تہاں جے اکاؤنٹ میں وری اسانجو سید قائم علی شاہ چیو تے ماں کرو ڈوہ کیو ماں تے مسکین سید ہاں تہاں جے ضلع خیر پور جوان سندھ جو ہاں تے کرے مکھے بھی حصو کھبے تینن مبل وارن چو سے تہاں بھی گھبرایو نہ بیلن سجے چیک کرن جا دے کے پیسہ کٹبا ہوئے تہاں جے یہ سب پیسہ ایدہ ہی دا وجن خدا کا انہیں جی پوری کرے